السلام علیکم، میں ہاں راول راٹ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے کشمیر دے حوالے نال کہ جیہڑا ڈرامہ پچھلے 73 سال توں چلیا آ رہیا ہے اور اسی اس کشمیر دے ناں دے اتے اپنے ملک دی کریم، جیہڑی کمائی دی کریم ہے، اوہ لٹاندے آ رہے ہاں۔ اس توں پہلاں کہ میں تفصیل نال گل کراں، اپنے ویکھن والیاں انہاں ساریاں سجناں نوں بینتی کردا ہاں جنہاں ہالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ میرا چینل سبسکرائب وی کر دین تے نال ہی ٹلی وی کھڑکا دین۔ ویسے تے کشمیر جیہڑا ہے، اس نوں ساڈے جیہڑے ونڈ کرن ویلے سیاستدان سن، انہاں اسے ویلے اپنے ہتھوں گوا دتا سی کہ جدوں اوہنوں حیدرآباد دکن دے نال رلا کے حاصل کرن دی کوشش کیتی گئی۔ بہرحال، اس حوالے نال ساری انفارمیشن نیٹ تے وی موجود ہے، کافی لوکاں نے وی لاگ وی کیتے نیں اور تفصیل نال وی دسیا گیا ہے۔ کجھ لوک اس طرح دسدے نیں کہ قبائلی لوکاں نے کشمیر نوں آزاد کران دا بیڑا چکیا سی اور انہاں نے جیہڑا ایہہ کشمیر اس وقت پاکستان دے نال منسلک ہے، ایہہ انہاں نے آزاد کرایا ہے۔ اصل دے وچ جیہڑا وگاڑ سی، اوہ پہلے تے ایہہ سی کہ جیہڑے سیاستدان لالچی سن، انہاں نے اس نوں حیدرآباد دکن دے نال جوڑ کے غلطی کیتی کہ ایہہ سمجھدے سن کہ حیدرآباد دکن دی جیہڑی دولت ہے، اوہ ساڈے ہتھ آ جائے گی۔ تے انج کشمیر تے جیہڑا حیدرآباد دکن ہے، اوہ دوویں پاکستان نوں وی مل جان گے۔ لیکن حقیقت حال اس دے بالکل برعکس سی۔ حیدرآباد دکن جتھے ہندو اکثریت سی اور کشمیر جیہڑا کہ مسلم اکثریت دا خطہ سی۔ سو محض حیدرآباد دکن دے مسلم حکمران دے کر کے کس طریقے نال اوہ پاکستان نوں دے دتا جاندا، جد کہ اوتھے اکثریت ہندوآں دی سی۔ تے جیہڑا کشمیر جتھے مسلم اکثریت سی، جو خود انگریز ولوں آفر کیتی گئی کہ کشمیر تسی لے لو، اس دے اتے اسی سوچ وچار وچ ہی پئے۔ سو اس طرح پنجاب دی ونڈ اس طرح کیتی گئی کہ انڈیا نوں اک راہداری کشمیر تک مل گئی، جتھوں اوہنے اپنی فوج لنگھا کے اس وقت اوہدے تے قبضہ کر لیا۔ بہرحال، اس توں بعد ساڈے جیہڑے وڈے کرتا دھرتا لوک نیں، انہاں نے اس بنیاد دے اتے اپنیاں نوکریاں پکیاں کیتیاں جو اج تک چلیاں آ رہیاں نیں۔ گو کہ ہن اوہ مسئلہ تقریباً دفن ہو چکا ہے، پر اسی اوہ راگ گا کے اپنیاں تنخواہواں تے اپنے روزگار جیہڑے نیں، انہاں نوں جاری رکھن دی کوشش کردے ہاں۔ ایہہ جیہڑا کٹھ پتلی لیاندا گیا ہے اپنے کرماں نوں سوارن واسطے، اس نے بہرحال اوہ سب کجھ آخر ویلے سرنڈر کر دتا۔ تے اج کشمیر کشمیریاں دا نہیں، کم از کم تسی اوہنوں انڈیا دا کہہ لو، جیہڑا حصہ ایدھر پاکستان وچ ہے، پاکستان دا کہہ لو، پر اوہ کشمیریاں دا نہیں۔ کشمیری اپنے کشمیر توں محروم ہو چکے نیں۔ میری اک نظم ہے جو میں 2 سال پہلے لکھی سی۔ اج دے اس موقع تے میں اوہ نظم تہاڈے نال شیئر کردا واں۔ کشمیری پتر دی ہاک۔ کوئی پچھے اس دے پتراں نوں، کی دسدا ہے اوہ متراں نوں؟ کد ٹٹنی اوہ زنجیر میاں، جس بنھیا وچ کشمیر میاں؟ کد پچھ گچھ ہوسی بابے توں، کد پچھ گچھ ہوسی بابے توں، ہائے پنڈی والے اس ڈھابے توں؟ کد ہتھ وچ لیسی لتراں نوں، انج ٹٹنی نہیں زنجیر میاں، جس بنھیا وچ کشمیر میاں۔ اٹھ جاگو پترو نھیرا نے، کیتا دشمن ساڈا بیرا نے، کسے ہور نہیں پانا گھیرا نے، اٹھو آپ ہی پانا پھیرا نے۔ انج ٹٹنی نہیں زنجیر میاں، جس بنھیا وچ کشمیر میاں۔ اس پار وی قاتل بیٹھے نے، اس پار وی سارے پیٹھے نے۔ نہ سمجھی سانوں گل لاسن، جد ویلا آیا کھل لاسن۔ اٹھ سانبھو چنی بھیناں دی، جو کیتی لیرو لیر میاں۔ اٹھ سانبھو چنی بھیناں دی، جو کیتی ویری لیر میاں، انج ٹٹنی نہیں زنجیر میاں، جس بنھیا وچ کشمیر میاں۔